یا الہ العالمین یا ذات حنان منان یا رحیم اللہ یا کریم اللہ مہربانی فرما دے کرم نوازیاں دے جلوے عطا فرما دل دیئے نہ سنیاں سڑیاں بلانو اپنے عشق دا پامل نصیب فرما اپنے فضل تے کرم دے جلوے نصیب فرما میلاد رسول چاہیاں تیرے نبی دے جشن چاہیاں تیرے محبوب دے جشن چاہیاں ربا آج ساڑھے عیب آلو نہ وے آج ساڑھیاں گندگیاں آلو نہ وے آج ساڑھے گناہ والو نہ وے تینو تیرے رب ہون دا واسطائی مصطفیٰ دی یتیمی دا واسطائی آج کرم فرما دے رحم فرما دے بانیان محفل تے خیر فرما جو کلام جو توام جو رزق پیش کیتا گیا ہے اپنی بارگاہ دے وچ قبول تے منظور فرما پاک مصطفیٰ دے وسیلے دے نال 1,24,000 انبیاء اہل بیت اطہار صحابہ کرام 72 شہدائے کربلا حضور غوث پاک حضور بہو سلطان سید فضل حسین شاہ بادشاہ سید بشارت حسین شاہ بادشاہ دیگر عاشق صادق صالح جتنے بھی عزیز و کارب اس دنیا تو چلے گئے نے سب دی روح سال ثواب کرنے یا قبول تے منظور فرما ربا بلیانو بھی راہ پان لا تو ہیں صابران دا بھی رب تو ہی ہیں شاکران دا بھی رب تو ہی ہیں آج فضل فرما دے کرم فرما دے آج خالی نہ بلامی مصطفیٰ دیاں ظلفان دے صدقے معاف فرما دے بے اولادان اولاد دے بے ذران زر دے بے مالان مال عطا فرما تینو کوسر دیاں شانہ دا واسطائی روزے کوسر دا تے پتہ نہیں آج تیرے دیوانے تے مستانے کٹھے نے آج عاشق کٹھے نے سارے آنو کدھی کعبۃ اللہ چ جا کے لبیک اللہم لبیک کرن دیاں توفیقہ عطا فرما کدھی حجر اسود نو چمیے ربا کسے شہدہ اثر کچھ لمحے تک کسے شہدہ اثر کچھ لمحے تک محمد دا سخی ہاتھ جس پتھر نو لگیا قیامت تک وہ معافیاں منڈدہ رہندہ ہے ربا تو تے محمد دا خدا ہے تینو تیرے رب ہون دا واسطہ ہے تو ستار العیوب ہے تو غفار الذنوب ہے تو ان اللہ علی کل شیء قدیر ہے تو مالک الملک ہے یا میرے اللہ یا رحیم اللہ یا کریم اللہ یا ستار اللہ آج بلیانو راہ پا دے آج پٹکیانو رستہ بخا دے بے اولادانو اولاد دے بے ذرانو زر دے بے مالانو مال عطا فرما مصطفیٰ دا دیدار نصیب عطا فرما قدو ویلا آوے گا میں بھی مدینے جاواں گا مسجد نبوی دے منار بیک کے پھر رس کراں گا ربا میں گندہ تے سونے دا در پھر ربا فضل ہوئے گا باب السلام جو داخل ہو کے اپنے گناہوں تے شرم ساریاں کردیاں ہویاں سنہری جالیاں دے سامنے جدو جاواں گا میں سنے ہیں جیڑا سنہری جالیاں تک پہنچ گیا ہے وہ انجے جویں ماہی تک پہنچ گیا ہے تینو مصطفیٰ دی در یتیمی دا واسطائی آمینہ دی طہارت دا واسطائی عبداللہ دے حسن دا واسطائی صدیق دی صداقت دا واسطائی فاروق دی عدالت دا واسطائی عثمان دے حیاء دا واسطائی حیدر کرار دے تاج دا واسطائی حسن دی سخاوت دا واسطائی حسین دے نحق خون دے قطرائیاں دا واسطائی بی بی زہرہ دے اس بے سایہ قبر دا واسطائی ربا سارے تینوں چادران دے کے خوشیاں محسوس کر دینے پر تیرے نبی دی تھی آج او دی قبر تے سایہ نہیں ربا امت مسلمہ تے خیر فرما غیرت اسلام روشن فرما دے اسلام دا بول والا فرما مسلم نال وفا کرن دی توفیق دے اسلام نال وفا کرن دی توفیق عطا فرما مسلمان امت نو جمعیت عطا فرما میرے مرشد فرمایا نہ میں سنی نہ میں شیعہ میرا دعا تو دل سڑیا ہوں ربا جتنے حاضراں انہ دے دلانو نور ایمان نہ روشن فرما کرم فرما رحم فرما ہدایت بھی تیری طرفوں فضل بھی تیری طرفوں کرم بھی تیری طرفوں تیری اجازت تو بغیر تے ربا پتہ نہیں ہل سکتا کہ ربا کھاں دیتیاں نہیں جو مصطفیٰ دا دیدار عطا کر دے ربا کھاں دیتیاں نہیں جو پھر دے کیڑے کام دیا ربا جڑی شے کام نہ آوے پھر تے انہوں اگلا دینی چاہی دیئے جسم تو جدا کر دینا چاہی دے ربا دل جو عطا کی تائی سانس جو عطا کی تائی تیرے
رب ہون دا واسطہ ہے ساتھ چلے تے تیرے مصطفیٰ دا ذکر ہوئے دل بھڑکے تے تیرے مصطفیٰ دے عشق دے پروانے اٹھن ربا زبان ہلے تیرے مصطفیٰ دا ذکر ہوئے تے زبان نو پھر سونے دا دیدار عطا کر دے نہیں ربا میں انج نہیں مرنا جویں سارے مر گئے ربا میں انج نہیں مرنا چاہتا جویں سارے مر گئے نا میرے اللہ یا میرے اللہ یا رحیم اللہ میری موت تے خیر فرما دے جدو مران تے قبر چ سونا آ جاوے فرشتہ پوچھن ماں کمتا تکل فی حق کے حاضر رجل تو اس سونی صورت آلے دے بارے چ کی جاننا ہے میں آکھا یہی ہو سونا ہے جیڑا میرے دل دا جانی ہے میں آکھا یہی سونا ہے جیڑا مدینے دا بادشاہ ہے ربا تینو بادشاہ تے مدینے دا واسطی نبوت تاجدار دا واسطی تینو اس لمحے دا واسطی جدو کعبہ قوسین او ادنا دے مقام محمد نو حاصل ہوئے ربا میں بھی چاہنا سونے دے قدم تے بوسے لما سونے دے نالین سدھے کرا نا ربا حشر سنے ہیں لوکی آدم کول جان گے لوکی عیسیٰ موسیٰ نو کول جان گے ربا عرض کرن گے آنکھوں نا آدم حشر سجا دیو آنکھوں نا نو حشر سجاوے لیکن ربا مینو ہونا چنا کری جڑے در دے دکے کھاڑ مینو ہونا چو کری سارے لال کے مصطفیٰ دے در جان تے میں مصطفیٰ دے نالین سدھے کر کے آکھاں یا رسول اللہ جی باہر آجو نا نبی آگے جے باہر آجو نا ولی آگے جے امت کٹھی جے فریاد رسیا محمد فریاد رسیا خدا ادرکنی یا اللہ تیری شان کریمی دا واسطہ معاف فرما دے اس دل نو اپنے نور نہ روشن فرما دے اکھاں نو نور الہی نہ روشن فرما دے آج بیمارہ نو شفا عطا فرما لا علاج مرضاں چ مبتلا نہ کری ربا میرے دادا جی حضور آنے ہوندے سن ربا لوڑ دی تھوڑ نہ دیوی اپنے غیب دیا خزانیاں چو عطا کری لوکی کچھ آدھار دین تے دوسرے دیڑے بوہ کھڑکان لگ پہندے نے اے نہیں ویندے علات کیے پر ربا وہ بھی مجبور نے تو میرا وارث ہے تو میرا مالک ہے تو میرا خالق ہے تو رب العالمین ہے فضل فرما میرے غریب دا پڑ بچا لے تو تے ستار العیوب ہے پڑھدے پانا لے ربا جتیاں دے سراں چاندیاں آگئیاں نے لوگ آندے نے نہ کر دولت نہیں ہے اسا منڈا ہویا کہ کی کرنے ربا غریبہ دا بھی وارث تو ہے امیرہ دا بھی وارث تو ہے ہر کسے دا مالک و بادشاہ تو ہے فضل فرمانا تیاں دے سبب پیدا فرما باقی ہویا یہ کلیاں چھوٹیاں نے نا تے تیرا لینے ہیں نا یہ زبان نو پاک کر دے دل نو پاک کر دے شرم و حیا عطا فرما شاءاللہ دشمن دی دیوی داغدار نہ ہوئے ربا جتنے حاضرہ اکھ دا حیا عطا فرما کسی دی دھی بہن نو محلی اکھ نہ بکھئے انشاءاللہ دشمن دی دیوی داغدار نہ ہوئے ہر دی جائی دی عزت سلامت رکھی دیاں دے نیک سبب پیدا فرمائی پتر غیرت شرم تے حیات سے زندگی گزارن دو وقت نظر ہوئے ربا پھر اپنی ذات دا کلمہ نصیب فرمائی تے قبر سے جا کے پھر سونے دا دیدار نصیب فرمائی در در دے میں دکے کھاتے آملیا در تیرا تو دکے تے کدوال جاواں اور کوئی نہیں پاسا میرا کوئی بولی کوئی تازی میں اکھ نوٹ کتورا در تیرے تے آیا سائیاں ہن پاک کرم دا ٹورا عدل کرے تے تھر کمن کچھ کیا شانہ والے فضل کریں تے بخشے جاون میں ورگے کالے رحمت دامی پا خدایا تے ہر دم وقدہ تیرا ایک قطرہ جے بخشے مینوں کم بن جاندہ میرا خدایا بھگ کے بنی فاطمہ کہ بر کول ایمہ کنی خاتمہ اگر دا وطن رد کنی ور قبول منو دست و دامان آل رسول منو دست و دامان آل رسول بار بار التجائے سب دے آن علی قدمات بھی خیر فرما دے جان علی قدمات بھی خیر فرما دے محفل تے تو قبول کر لیے انہا دلانوں میں اپنی بارگاہ قبول فرما دے صلی اللہ علی رسول خیر خلق ہی نور عرش ہی وزینت فرش ہی سیدنا محمد صلی اللہ